جلدی کرو پیمائش کرو اگر جری بستی دی طرف نہ تھی آویدہ یا بستی دی مسافت تھوڑی ہے تاکہ جلدی رحمت والے فرشتے اٹھا کے گھنانجل اگر جدو سفر کر کے اندہ پائے اپنی بستی کو اندہ پائے اگر وہ مسافت تھوڑی ہے تا اے جہنمی عذاب والے فرشتے گھنانجل جو ہی او پیمائش کر لگا اللہ نے اپنی قدرت کاملہ نال جنہیں سفر کر کے وینا پیا وہ زمین کو سکوڑ دیتا تنگ کر دیتا تے جنہوں سفر کر کے پیا اندھا اللہ نے اپنی قدرت نالوں کو لمبا کر چھوڑیا جو ایک پیمائش کی دینے رحمت والے فرشتے جیت گئے تے عذاب والے فرشتے ہار گئے جو ہی انہیں کو ہارنے لگئی رحمت والے فرشتے نے روح قبض کر کے تے اللہ دی جنت داخلہ دے چھوڑیا اللہ دے میں اللہ دی رحمت بڑی وسیع او گناہگارو ایک باری سچے دل نال توبہ کرو اپنے گناہ جو تے شرمندہ ہو جیندے جیندے بھی گناہ کیتی ودے ہو بندے دے حق ماری ودے ہو کہیں دی غیبت کیتی ودے ہو کہیں دا گلہ کیتی ودے ہو نمازہ چھوڑی ودے ہو یا جماعت دے پروانے ودے کرے دے یا میں اللہ دے دین کو سمجھن دے اندر سستی ودے کرے دے یا دین دے اندر روڑے ودے اٹکے دے میں اللہ پیادا چھوٹے گناہ ہیں یا بڑے گناہ ہیں او میں اللہ دے اتے ایمان رکھنا لے تو ایک باری توبہ کرنا توڑے ذمہ تے توارے 70 سال کے گناہ معاف کرنا یہ اللہ دے ذمہ